میاں محمد بخش فرماندے نے سورج وانگ نورانی ماتھا تے نظر نہ کیتی جاوے تے جے پتھر دل والا ویکھے او دی اکھی پانی آوے۔ ابراہیم علیہ السلام نو یاد کرنا اے اللہ دی سنت ہے، ابراہیم دا ذکر کرنا خدا دی سنت ہے، خدا دے رسول دی سنت ہے۔ میں خطبے دے اندر سورہ مریم دی پارہ نمبر 16 دی آیت مبارکہ تلاوت کرنے دا شرف حاصل کیتا ہے۔ اللہ نے ارشاد فرمایا وَاذْكُرْ فِي الْكِتَابِ إِبْرَاهِيمَ إِنَّهُ كَانَ صِدِّيقًا نَبِيًّا۔ دیکھیے اللہ کی ارشاد فرما رہا ہے، اللہ حکم دے رہا ہے، فرمایا یاد کرو میرے ابراہیم نو۔ اللہ فرماندا ہے وَاذْكُرْ، یاد کرو، وَاذْكُرْ فِي الْكِتَابِ إِبْرَاهِيمَ، قرآن اچ میرے ابراہیم نو یاد کرو، إِنَّهُ كَانَ صِدِّيقًا نَبِيًّا، بے شک وہ میرا بڑا سچا نبی ہے، صدیق نبی ہے۔ برادران اسلام پتہ چلیا اللہ والیاں نو یاد کرنا، اللہ والیاں دا ذکر کرنا اے اللہ دی منشا بھی ہے، اللہ دی سنت بھی ہے۔ اللہ چاہتا ہے کہ میرے نیک بندیاں نو یاد کیتا جائے۔ برادران اسلام حضرت ابراہیم خلیل اللہ علیہ السلام او نبی نے جنہ دی ولادت دا ذکر قرآن اللہ نے بیان کیتا ہے۔ یاد رکھیے گا اے جڑا اسی رسول اللہ علیہ السلام دا میلاد منانے ہیں، جدو بھی ربیع الاول شریف تشریف لے کے آؤندا ہے تو اسی رسول اللہ علیہ السلام دا ذکر کرنے ہیں، آپ دے واقعات، ولادت تو پہلے دے کی نے، ولادت دے ویلے دے کی نے، بچپن دے کی حالات سن، آقا علیہ السلام دی جوانی دے کی حالات نے، انہاں چیزاں نو ذکر کرنے ہیں۔ لوگ اعتراض کئی کردے نے کہ تسی میلاد مناندے ہوئے میلاد کتھے لکھیا ہے؟ اسی انہاں نو کہنے ہیں کہ اسی تے حضور علیہ السلام دا میلاد منانے ہیں، اللہ نے تے کئی نبیاں دا قرآن اچ میلاد منایا ہے۔ میلاد دا مطلب ولادت دا ذکر کرنا، اس نبی دے حالات نو ذکر کرنا۔ قرآن مجید فرقان حمید دے اندر اللہ نے حضرت ابراہیم علیہ السلام دی ولادت دا پورا ذکر فرمایا۔ ابراہیم علیہ السلام تو پہلے دے حالات کی نے، انہاں دا ذکر فرمایا۔ ابراہیم علیہ السلام دی ولادت تو بعد دے حالات کی بنے، انہاں دا ذکر فرمایا۔ ابراہیم علیہ السلام دی زندگی دے مزید واقعات قرآن اللہ نے بیان فرمائے تے اللہ تعالیٰ نے دسیا کہ اللہ دے نبیوں دا میلاد منانا اے اللہ دی سنت ہے۔ تسی عیسیٰ علیہ السلام دے بارے پڑھ لو، عیسیٰ علیہ السلام دی پوری ولادت اللہ نے پوری سورہ مریم نازل فرمائی۔ عیسیٰ علیہ السلام دے پورے واقعات موجود نے، ولادت دے، جوانی دے، آسمانہ تے اٹھائے جان دے۔ حضرت یوسف علیہ السلام دا قصہ پڑھ لو، اللہ نے یوسف علیہ السلام دا پوری زندگی دی سیرت بیان کر دیتی اور پوری سورت یوسف نازل فرمائی۔ قرآن اللہ نے پوری سورت ابراہیم 13ویں سپارے وچ نازل فرمائی۔ تو برادران اسلام ایک کیویں ہو سکتا ہے کہ جیڑا قرآن دوسرے نبیاں دا میلاد بیان کرے، انہاں دیاں شاناں نو، انہاں دی زندگی نو تے بیان کرے، تے جس رسول آخری نبی افضل نبی دے اوتے نازل ہویا او دا میلاد ہی بیان نہ کرے، ایک کیویں ہو سکتا ہے؟ تو اللہ نے جویں دوسرے انبیاء دا میلاد ذکر فرمایا، اللہ تعالیٰ نے اپنے آخری نبی حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دا میلاد بھی قرآن چ ذکر فرمایا ہے۔ اور یہ ساری دلیل ہے کہ اللہ دے نبیاں دی ولادت دا ذکر کرنا، انہاں دے ذکر دے چرچے کرنا، یہ اللہ دی سنت ہے اور قرآن نے سانو اصول سکھایا ہے۔ برادران اسلام حضرت ابراہیم علیہ السلام جس حالات وچ پیدا ہوئے وہ حالات بڑے کفر دے حالات سن، زمین دے اتے کوئی بھی اللہ دا نام لین والا بندہ نہیں سی۔ حضرت ابراہیم علیہ السلام دا ذکر قرآن دے وچ 56 مرتبہ اللہ نے فرمایا ہے۔
50 ਤੇ 56 ਮਰਤਬਾ ਇਬਰਾਹੀਮ ਅਲੈਹਿਸਲਾਮ ਦਾ ਜ਼ਿਕਰ ਆਇਆ ਹੈ। ਇਬਰਾਹੀਮ ਅਲੈਹਿਸਸਲਾਮ ਉਹ ਨਬੀ ਨੇ ਜਿਨ੍ਹਾਂ ਨੂੰ ਅਬੂ ਦਈਫਾਨ ਆਖਿਆ ਜਾਂਦਾ ਹੈ। ਮਹਿਮਾਨ ਨਵਾਜ਼ੀ ਦਾ ਲਕਬ ਸਭ ਤੋਂ ਪਹਿਲੇ ਆਪ ਨੂੰ ਮਿਲਿਆ। ਆਪ ਮਹਿਮਾਨ ਨਵਾਜ਼ੀ ਫਰਮਾਉਂਦੇ ਸਨ, ਸਭ ਤੋਂ ਪਹਿਲੇ ਆਪ ਨੇ ਮਹਿਮਾਨ ਨਵਾਜ਼ੀ ਫਰਮਾਈ ਔਰ ਉਥੋਂ ਇਹ ਸੁਨਨਤ ਇਬਰਾਹੀਮ ਅਲੈਹਿਸਸਲਾਮ ਦੀ ਚੱਲ ਪਈ। ਬਰਾਦਰਾਨੀ ਸਲਾਮ, ਹਜ਼ਰਤ ਇਬਰਾਹੀਮ ਅਲੈਹਿਸਸਲਾਮ ਦੀ ਜਿਹੜੀ ਵਾਕਿਆਤ ਨੇ ਨਾ, ਯਕੀਨ ਕਰੋ ਈਮਾਨ ਨੂੰ ਤਾਜ਼ਾ ਕਰਨ ਵਾਲੇ ਨੇ। ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਦੀ ਜ਼ਾਤ ਦੇ ਉੱਤੇ ਬੰਦੇ ਦਾ ਮਜ਼ੀਦ ਜਿਹੜਾ ਯਕੀਨ ਪੁਖਤਾ ਹੋ ਜਾਂਦਾ ਹੈ। ਤੌਹੀਦ ਉੱਤੇ ਬੰਦੇ ਦਾ ਈਮਾਨ ਵੱਧ ਜਾਂਦਾ ਹੈ ਜਦੋਂ ਬੰਦਾ ਇਬਰਾਹੀਮ ਅਲੈਹਿਸਸਲਾਮ ਦੇ ਵਾਕਿਆਤ ਨੂੰ ਪੜ੍ਹਦਾ ਹੈ ਜੋ ਕੁਰਾਨ, ਹਦੀਸ ਔਰ ਤਾਰੀਖ ਵਿੱਚ ਆਏ ਨੇ। ਹਜ਼ਰਤ ज़िवाकार ਆਪ ਦੀ ਵਿਲਾਦਤ ਮੁਬਾਰਕਾ ਦਾ ਵਾਕਿਆ ਬੜਾ ਮਜ਼ੇਦਾਰ ਹੈ ਕਿ ਜਿਸ ਹਾਲਾਤ ਵਿੱਚ ਜਿਵੇਂ ਇਬਰਾਹੀਮ ਅਲੈਹਿਸਸਲਾਮ ਦੀ ਵਿਲਾਦਤ ਹੋਈ, ਇਹ ਵੀ ਅੱਲਾਹ ਦੀ ਕੁਦਰਤ ਦੀ ਬਹੁਤ ਬੜੀ ਨਿਸ਼ਾਨੀ ਸੀ। ਇਬਰਾਹੀਮ ਅਲੈਹਿਸਸਲਾਮ ਦੀ ਵਿਲਾਦਤ ਮੁਬਾਰਕਾ ਅਜੇ ਨਹੀਂ ਹੋਈ, नमरूद बादशाह की हुकूमत है। याद रखिएगा, 4 हुक्मरान दुनिया ते ऐसे आए ने जिन्हों ने पूरी दुनिया ते बादशाहत की। जिथों सूरज तुलू होंदा है, जिथे जाके गरूब होंदा है, पूरी जमीन उत्ते उन्होंने बादशाहत की। उन्हां विचों 2 मुसलमान बादशाह गुजरे ने और 2 काफिर। काफिरां दे विचों नमरूद बादशाह, इसने पूरी जमीन उत्ते हुकूमत की है। और दूसरा बख्ते नसर, ये भी काफिरां दा सी। और बाज मुफस्सिरीन ने फरमाया शद्दाद, इसने जमीन उत्ते बादशाहत की है। और जेड़े मुसलमान 2 ने, उन्हां विचों एक अल्लाह दे नबी हजरत सुलेमान अलैहिस्सलाम, आपने पूरी जमीन उत्ते हुकूमत फरमाई है। और दूसरे जेड़े मुसलमान बादशाह गुजरे वो हजरत जुल्करनैन रदी अल्लाह तआला अन्हु। तो बरादरानी सलाम, ये 4 ऐसे बादशाह ने जिन्हें पूरी रूए जमीन ते बादशाहत और हुकूमत की थी। नमरूद बादशाह बड़ा जालिम सी, ये जाबिर हुक्मरान सी, बड़ा लानती सी और है तो इंसान सी, लेकिन इसने खुदाई का दावा किया। तकरीबन 800 साल तो ज्यादा अल्लाह ने इसनू उम्र अता की थी, जिदे विचों इसने 400 साल बड़ी आराम की हुकूमत की थी। और उस दे विच जदों इन्हें वेख्या कि पूरी जमीन ते मेरी बादशाहत है, तो इसने अपनी पूजा करवानी शुरू कर दी थी। हजरत ज़िवाकार बड़े बड़े नजूमी, काहिन, हिसाब लान वाले, सितारे नूं वेख के हिसाब लान वाले, ये उलामा इहदे दरबार दे विच मौजूद हुंदे सन। बड़े बड़े वजीर इसने रखे सन जेड़े इहदे नाल दरबार विच हुंदे सन। नमरूद बादशाह नूं अपने आप ते इतना तकब्बुर आ गया कि आना रब्बुकुमुल आला, कि असी वड्डे रब हां, मैं वड्डा रब हां, ये दावा इसने कर लिया। और अपनी पूजा करवांदा है, कहंदा मेरी इबादत करो। नमरूद दी शक्ल दे बुत बनाए गए, उन्हां बुत्तां नूं घरां विच रखिया गया, उन्हां बुत्तां दी पूजा कीती जांदी है। कुफर दा दौर है। एक दिन मामला ये होया कि नमरूद बादशाह, इहदे हुण दिल च ख्याल ऐसी कि एडी वड्डी बादशाहत है, ये मेरी बादशाहत किन्ने खत्म करनी है, मैं मर भी नहीं सकदा, मैनू कोई मेरा कुछ नहीं बिगाड़ सकदा, मैं ही खुदा हां, मैं ही इस पूरी कायनात दा बादशाह हां। ये इसने जो दावा किया ते दिल का ख्याल बनया ना, ते असल बादशाह ते वेखदा पिया है। वो तकब्बुर जदों कोई उहदे मुकाबले में आउंदा ना, तो ऐसा जलील फरमांदा है कि आन क़यामत तक वास्ते बंदा निशान इबरत बन जाता है, जिन्हां विचों एक इबरत का निशान नमरूद भी बनया। जदों इसने तकब्बुर किया और खुदाई का दावा किया, एक दिन ये अपने दरबार विच अपने कमरे विच लेटिया महल दे अंदर, इसने ख्वाब वेख्या। नमरूद ने ख्वाब की वेख्या कि ख्वाब दे विच वेखदा एक सितारा निकलिया, उस सितारे की रोशनी इन्नी है जिवें जिवें वो सितारा उतां आसमान वाल आ रहा है, चंद की रोशनी भी कट गई, ओदे सामने सूरज की रोशनी भी कट गई, जितने सितारे ने उन्हां दी रोशनी भी कट गई। और उस सितारे की रोशनी इतनी फैली कि पूरी कायनात उसकी रोशनी दे नाल रोशन हो गई। नमरूद बड़ा हैरान होया भी अजीब जिहा ख्वाब वेख्या है, अज तक ये ख्वाब नहीं वेख्या, सितारा की हो सकता है। उन्हें अद्धी रात वेले अपने सारे नजूमी बुला ले।
حضرت زیواکار نمرود نے سارے اپنے نجومی سد لے حضرت زیواکار تے سارے نجومی ادھی رات ویلے دربار وچ اکٹھے ہوئے حضرت زیواکار بول کے کہندے نے بادشاہ آج ادھی رات ویلے سد لے آئی حضرت زیواکار کہندے نے لگدا ہے اج کوئی عجیب معاملہ پیش آیا ہے حضرت زیواکار نمرود کہندا میں ایک خواب ویکھے آئے خواب بڑا عجیب و غریب ویکھے آئے حضرت زیواکار اس نے دسیا میں ایک ستارہ وینا پیاوا جن نے سورج دی روشنی نو بھی مار دیتا ہے جدے نال چاند دی روشنی بھی ختم ہو گئی ہے حضرت زیواکار او دی روشنی نال کائنات روشن ہو گئی ہے حضرت زیواکار نمرود کہندا حساب لاؤ اے خواب دی تعبیر کی ہو سکتی ہے حضرت زیواکار سارے نجومیاں نے سر جوڑ لے آندے نے بادشاہ ہونے حساب لا لینے حضرت زیواکار جدو نجومیاں نے حساب لایا حضرت زیواکار نجومیاں دے روکٹے کھڑے ہو گئے تے رو کے کہندے نے نمرود بادشاہ اے بڑی افسوس نال کہنا چاہنے جیڑا تو خواب ویکھے آئے اس خواب دی تعبیر تیرے واسطے بڑی بری ہے حضرت زیواکار نمرود بول کے کہنے لگا مسئلہ کی ہے حضرت زیواکار او دے نجومی بول کے کہندے نے ایک بچہ پیدا ہونے والا ہے تینوں اپنی بادشاہی تے بڑا ناز ہے لیکن تیرے شہر دے اندر ایک ایسا بچہ ہونے والا ہے جن نے تیری بادشاہت نو ملیا میٹ کر کے رکھ لیا تیری بادشاہت مٹ جائے گی ایک ایسا بچہ ہونے والا ہے نمرود بادشاہ کہنے لگا میں انج نہیں ہونے دے مانگا کہنے لگا فوج تیار کرو سارے سپاہیوں نے اکٹھا کیتا گیا فوج تیار کیتی گئی نمرود نے ڈیوٹی لا دیتی کہنے لگیا آج تو بعد جیڑا بھی بچہ پیدا ہوئے بیٹا پیدا ہوئے قتل کر دیو بیٹی پیدا ہوئے انہوں رکھ لیو میں کوئی بچہ پیدا نہیں ہوں دیواں گا اپنے جتنا بھی میرے جتھے تک حکومت ہے حضرت زیواکار باقاعدہ ایک محکمہ تیار کیتا گیا بچے قتل کرن واسطے اس نے ایک خواب آیا تو دھڑتلی پہ گئی آئے حضرت زیواکار نمرود بول کے کہتا ہے میں کوئی ایسا بچہ پیدا نہیں ہونے دیواں گا جنہیں میری حکومت نو ختم کرنا ہے حضرت زیواکار ادھر نمرود مارن دے اہتمام پہ کردا ہے کہ میں بچہ پیدا نہیں ہونے دیواں گا ادھر رب کائنات دی قدرت دی آواز آئی تو مارن دا اہتمام کر لے پر جنوں اسی پیدا کرنا چاہنے انہوں مار سکدا ہی کوئی جنوں اللہ بچانا چاہے انہوں مار سکدا کوئی نہیں بڑا قرآن ہے دیتے میں اچھا بولو ایک باری سبحان اللہ حضرت زیواکار اللہ نے قرآن ارشاد فرمایا اذا قضا يقول له كن فيكون ليقضي الله أمرا كان مفعولا اللہ نے ارشاد فرمایا اذا قضا امرا اللہ جدوں کسے کام دا فیصلہ فرمائے فَإِنَّمَا يَقُولُ لَهُ كُن فَيَكُون اللہ فرماندہ ہے میں صرف کہنا کن ہو جا فَيَكُون ہو جاندہ ہے لِيَقْضِيَ اللَّهُ أَمْرًا كَانَ مَفْعُولًا اللہ پاک نے فرمایا جدو اللہ فیصلہ فرما لوے کسے کام نو کرندہ کانا مفعولا او ہو کے رہندہ ہے اللہ کی فرما رہا ہے کام ہو کے رہندہ ہے ادھر قدرت دی آواز ہے تم مارن دے جنہیں مرضی اہتمام کر پر جنوں رب بچانا چاہے مار سکدا ہی کوئی نہیں اے ایمان تے توکل ہے اللہ دی ذات دے اوتے جے میرا رب بچانا چاہندا تے مار سکدا ہی کوئی نہیں حضرت زیواکار میاں محمد بخش نے دا ترجمہ کیتا
حضرت ذوالفقار میاں صاحب بولے آپ ارشاد فرماندے نے ہر دم روے خیال میرے وچ اور نہیں کچھ سجدہ جس دیوے نو او آپ جگاوے او قد کسے تو پجدا جس دیوے نو او آپ جگاوے او قد کسے تو پجدا۔ نمرود کہنے لگا ڈیوٹیاں لگا دیو، کوئی بچہ پیدا نہیں ہونا چاہیے، لکھاں بچے قتل کیتے گئے، جتھے بچے دا پتہ لگدا ہے اے عورت حاملہ ہے بچہ پیدا ہونے والا اس نو مار دیتا جاندا ہے۔ نمرود کہندا کہ کوئی بچہ زندہ نہیں رہنا چاہیے، فوج دیاں ڈیوٹیاں لگ گئیاں، حضرت ذوالفقار ویلا گزردا رہیا، بچے قتل ہوندے رہے، نجومی کہنے لگے بچہ ایسے سال وچ پیدا ہونا ہے، انہیں آکھیا نہیں ہونے دے مانگا۔ حضرت ذوالفقار ویلا گزردا رہیا، ایک دن حضرت ذوالفقار سارے نجومی کٹھے ہو کے آگئے، انہاں آکھیا بادشاہ اساں حساب لایا ہے، اوے خاک مارن دے تمام کیتے نہیں، اوے جڑے بچے نے دنیا وچ ہونا ہے، آج دی رات ہے، آج دی او رات ہے، آج رات اس بچے نے اپنے ماں دے شکم میں چا جانا ہے۔ حضرت ذوالفقار نمرود نے مزید فوج تیار کی تھی، حضرت ذوالفقار نے اعلان کروا دیتے آج دی رات کوئی بندہ اپنی بیوی دے قریب نہیں جائے گا، آج کوئی مرد عورت دے قریب نہیں جائے گا۔ حضرت ذوالفقار پورے شہر دے وچ فوج تعینات ہو گئی، جننے بھی مرد نے جنگل وچ کڑ دیتے گئے، عورتاں نو گھر وچ قید کر دیتا گیا۔ حضرت ذوالفقار نمرود اعلان پیا کردا ہے کہ میں اج رات بچہ نو ماں دے شکم وچ نہیں ہون دیواں گا۔ اللہ فرمایا جنہ اہتمام کرنا ہی کر لے، جدا رب نے فیصلہ فرمایا ہے او تے آ کے ہی رہنا ہے۔ حضرت ذوالفقار اللہ دی قدرت دا نظارہ ویکھو، رب دے کائنات نے اہتمام کنج فرمائے نے۔ حضرت ذوالفقار مرد سارے شہر وچوں باہر چلے گئے، ہر گھر دے سامنے سپاہی کھڑا کر دیتا گیا۔ ابراہیم علیہ السلام دے والد نمرود دی فوج دے اندر نے آپ دی ڈیوٹی لگ گئی، ڈیوٹی اپنے گھر دے سامنے لگ گئی۔ نمرود نے انتظام کیتے نے، آپ دے والد پولیس ہچ نے، او دی فوج ہچ نے، ڈیوٹی لگی تے گھر دے بوئے اگے لگ گئے، جو اللہ دا فیصلہ سی۔ حضرت ذوالفقار اللہ دی مرضی ہوئی، ابراہیم علیہ السلام دے والدین دا ملا پویا ملے، نجومی سر پھڑ کے بہ گئے، اور نہ آئے نمرود دے کول، انہاں آکھیا جا لان دیا خاک اہتمام کیتا ہی، لکھاں بچے قتل کروا دیتے نہیں، ساری فوج دے کولوں کو آکے بندے شہروں باہر کروا دیتے نہیں، لیکن جدے واسطے کردہ رہے ہیں او ماں دے شکم میں چاہ چکیا ہے، او آ چکیا ہے۔ انہیں سپیڈ مزید تیز کروائی، کہنے لگیا ہر شہر وچ پھیل دو، جیڑی عورت حاملہ نظر ہوندی ہے اس عورت نے بھی زندہ نہیں چھڑنا، ہن بچہ پیدا بھی نہیں ہون دینا، پیٹ اچھی ختم کر دیتا جائے گا۔ حضرت ذوالفقار ابراہیم علیہ السلام دی والدہ دا نام امیلہ ہے، آپ دے والد دا نام تاروخ ہے۔ حضرت ذوالفقار ابراہیم علیہ السلام جدو ماں دے شکم میں چاہے نا تو آپ دی والدہ دا حمل دی اللہ نے حفاظت انج کی تھی، پتہ ہی نہیں لگدا پیا کہ عورت نو حمل ہے بھی کہ نہیں ہے، پتہ ہی نہیں لگدا، بلکہ حضرت ابراہیم علیہ السلام دی ماں خود فرماندیاں نے، حضرت امیلہ آپ فرماندیاں نے کہ مینوں کتنا عرصہ گزر گیا پتہ ہی نہیں چلیا کہ میں کسے بچے دی ماں بنن والی ہاں، جدو کچھ ماں گزر گئے پھر مینوں پتہ لگیا۔ حضرت ذوالفقار ہن حضرت امیلہ فرماندیاں حضرت ابراہیم علیہ السلام دی امی جان کہ میں ہن
اپنے پتر دی حفاظت کرنی ہے کہ کسی نو پتہ نہ لگے کہ میں حاملہ ہوں، میں اس بچے نو جنم دینا ہے۔ حضرات زیوکار حضرت ابراہیم علیہ السلام دی امی جان جدوں یہ وقت گزر دا رہا نا، 9 مہینے دا وقت گزریا، حضرات زیوکار ابراہیم علیہ السلام دی امی جان فرماندیاں میں شہر وچوں چھپ کے باہر نکلی تے جا کے ایک غار دے وچ بیٹھ گئی تہ خانے دے اندر، اوتھے ہی حضرت ابراہیم علیہ السلام دی ولادت ہو گئی، اسے غار وچ ولادت ہوئی۔ حضرت زیوکار آپ دی امی بول کے کہندیاں نے، حضرت ابراہیم علیہ السلام دی والدہ فرماندیاں جدوں بچے دی ولادت ہوئی، آپ فرماندیاں میں حیران پریشان میرا ایک پتر پہلے بھی ہے وے لیکن ایڈا حسین پتر چند نالوں سونا نوری نور حضرات زیوکار فرماندیاں میں نو تکلیف بھی کوئی نہیں ہوئی۔ حضرت امیلہ ابراہیم علیہ السلام دی امی جان فرماندیاں نے ایڈا حسین و جمیل ہے، حسین و جمیل کیوں نہ وے میرے آقا علیہ السلام فرماندے نے، میرے آقا فرماندے نے جدوں میں معراج دی رات آسمانہ دی سیر کیتی میری ملاقات ابراہیم دے نال ہوئی۔ حضرات زیوکار صحابہ کرام عرض کردے نے سونیا تسی ابراہیم نو معراج دی رات ویکھیا اے، سونیا سانو بھی دس دیو ابراہیم کنج دے لگ دے نے۔ میرے آقا بولے فرمایا جن نے میرے دادے ابراہیم نو ویکھنا ہے میں محمد نو فرمایا مینوں ہی ویکھ لے تے کملی والا کڈا سونا ہے۔ اب میں دسنا چاہنا کہ ابراہیم کڈے سونے ہون گے۔ آقا دی حدیث حضور فرماندے نے جن نے ابراہیم نو ویکھنا ہو میں محمد نو ویکھ لے، میرے دادے ابراہیم دی شکل میرے نال مل دی ہے تو سوچیو کڈا سونا پتر ہوئے گا۔ حضرت امیلہ فرماندیاں نے میرے بیٹے ابراہیم دی ولادت ہوئی، ہن دل چ خیال آیا کہ میں گھر نہ گئی تے شک چ نہ پہ جان کے کتھے چلی گئی ہے، میں دسنا بھی کسی نو نہیں، اپنے شوہر نو بھی فوراً نہیں دسیا۔ حضرات زیوکار ابراہیم علیہ السلام نے اسے غار دے وچ رکھیا تے حضرت امیلہ دودھ پلایا تے اگے غار دے پتھر رکھیا تے گھر چلیاں گئیاں کہ میں کل آواں گی تے آ کے اپنے پتر نو ویکھاں گی۔ حضرات زیوکار ہن گھر گئیاں تے دل نو جا کے چین نہ آوے کہ میرا پتر کلا ایڈا سونا پتر ہے تے میرے پتر دا کی حال ہوے گا کہ تے بھوک نال روندا نہ ہوے، بھوک نہ لگی ہوئے میرے پتر نو۔ حضرات زیوکار ہن ماں نے رات بڑی بے چینی وچ گزاری، جدوں دن چڑھیا نا حضرت امیلہ ٹر پیاں کہ میں جا کے پتر تے ویکھ کے آواں۔ حضرات زیوکار حضرت امیلہ جدوں غار دے سامنے آئیاں آپ نے ویکھیا کہ چھوٹا جہا پتھر رکھ کے گئیاں لیکن بڑا وزنی پتھر ہے۔ حضرات زیوکار دل وچ خیال کردیاں نے ایڈا وزنی پتھر اگے کنے رکھ دیتا ہے، میں تے ایک چھوٹا جہا پتھر سامنے رکھ کے گئیاں لیکن یہ پتھر میرے تو تے بڑا وزنی ہے، اینو میں پیچھے کنے ہٹانا ہے۔ حضرات زیوکار رب کائنات دی شان تو قربان جائیے، جدوں حضرت امیلہ سوچ رہیاں نے ہولے ہولے اس پتھر دے قریب آئیاں نے، اجے پتھر دے قریب آئیاں نے پتھر آپ ہی پیچھے ہٹ گیا، پتھر آپ پیچھے ہٹ گیا۔ حضرات زیوکار آپ بڑیاں حیران ہوئیاں۔ حضرات زیوکار جدوں غار دے وچ آئیاں نے دل وچ خیال آندا ہے میرا پتر تے بھوک دی وجہ تو روندا ہوے گا۔ حضرات زیوکار لیکن جدوں ماں نے آ کے ابراہیم ول ویکھیا، ابراہیم دی اجے ایک دن دی زندگی ہے، آ کے پتر ول ویکھیا ابراہیم نے اپنے منہ وچ انگلی پائی۔ جدو حضرت امیلہ نے ویکھیا نا کہ ابراہیم نے انگلی منہ وچ پائی ہے تے آپ نے نا آ کے انگلی نوں باہر کڈیا تے ویکھ کے حیران ہو گئیاں انگلی وچوں دودھ دیاں نہراں پیاں چل دیاں۔ ہائے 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 اللہ نے بچان دے کنج دے اہتمام کیتے۔ آپ سمجھ گئیاں لگدا ہے اے اوہی بچہ ہے جدے واسطے لکھاں مروائے گئے، یہ میرے گھر میں چونا سی میں ماں بننا سی استی، یہ تے بڑیاں شانہ والا ہے۔ حضرت ابراہیم علیہ السلام دی خوراک دا اللہ نے اہتمام فرمایا۔ میرے آقا علیہ السلام فرماندے نے جنی جلدی ابراہیم جوان ہوئے نے کوئی بچہ دنیا تے جوان نہیں ہوئے، کیونکہ اللہ نے اپنے دین دی پہرے داری کروانی سی۔
اللہ نے اپنے توحید دا عالم بلند کروانا سی ابراہیم کو. حضرت ابراہیم علیہ السلام دی امی جان فرماندی ہیں کہ میں اپنے پتر نو سینے نہ لایا. حضرت ابراہیم علیہ السلام نے دودھ پلاندیاں نے تے وہ روزانہ واپس آ جاندی ہیں. میرے آقا فرماندے نے جویں عام بچہ مہینے وچ جوان ہوندا نا، ابراہیم علیہ السلام ایک دن وچ نہ ود جاندے سن. 9 مہینہ دن جوان لگ دے نے. ابراہیم علیہ السلام دی پرورش غار وچ ہو رہی. علماء فرماندے نے 7 سال یا 13 سال تک اسے غار وچ ابراہیم علیہ السلام رہے. اللہ دا حکم نہیں سی کہ ابراہیم جوان ہووے تے نمرود دا مقابلہ کرے، اے اون دے سامنے نہ جاوے. حضرت ابراہیم علیہ السلام جدوں جوان ہوئے نا، حضرت ذوالفقار ایک دن ماں دے نال باہر آئے. ابراہیم علیہ السلام دی ماں نے دسیا جا کے اپنے خامد نو کہ میں تواڈے کول ایک گل لکائی سی، اللہ نے ایک پتر دیتا ہے جیڑا میں تانوں دسیا نہیں. تے خامد غصے وچ آ گئے تو مینوں کیوں نہیں اطلاع کیتی. حضرت ذوالفقار کہن لگیاں کہ میں اس غار دے وچ چھڈ کے آئی ہاں. کہ باپ کہن لگا کہ جے نمرود نو پتہ لگ گیا تے چھڈے گا نہیں، تے چل مینوں بھی اس پتر کو لے کے چل میں ویکھاں تے صحیح. جدوں باپ آیا نا تے آ کے اس نے ویکھیا اتنا بڑا پتھر ہے، پتھر خود ہی سائڈ تے ہٹیا. تے باپ سمجھ گیا کہ تے بڑی شان والا ہے. جدو باپ نے آ کے حضرت ابراہیم علیہ السلام دا چہرہ ویکھیا نا تے دل پانی پانی ہو گیا. اتنا حسین، اتنا خوبصورت تے ہووے کیوں نہ ابراہیم دی پیشانی وچ نور مصطفیٰ ہے. نور مصطفیٰ سی، نور محمدی سی پیشانی وچ. میاں محمد بخش فرماندے نے سورج وانگ نورانی ماتھا تے نظر نہ کیتی جاوے تے جے پتھر دل والا ویکھے او دی اکھی پانی آوے. ابراہیم علیہ السلام دے والد نے ویکھیا کہن لگے انہوں ایتھے کیوں رکھیا ہی، انہوں میں اپنے گھر لے کے جانا ہے جیدے نالے غار تے درو دیوار روشن نے، میرے گھر آئے گا میرا گھر روشن ہو جائے گا.